امام زین العابدین دے ہتھاں وچ ہتھکڑیاں نے، پیراں وچ بیڑیاں نے، تے پھپھی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا دی سواری دی موار زین العابدین دے ہاتھ دے اندر ہے۔ وہ اگے اگے امام حسین دا سر نیزے دی نوک تے لگا ہویا ہے تے اکھاں کھلیاں ہوئیاں نے، اج پیا لگدا ہے جویں شہادت تو بعد بھی حسین اپنے خاندان دا پہلا پردے لے لے۔ وہ چلدیاں چلدیاں زین العابدین اپنے بابے دے سر دے سامنے آ گئے تے رو کے کہندے نے کنا ہتھاں نال سلام کرو میری ہتھی زنجیر ناراض ناڑا قبلہ کعبہ تڑا بچنا آپ اسیر وہ آواز آئی سر پاک بچو بیٹا اللہ دی تقدیر خیال رکھی ادھے پردے تیرے نال میری ہمشیر۔ قافلہ چلتا پیا جاندا ہے، چلدیاں چلدیاں ایک مقام ایسا آیا، حضرت مقام تو 3 میل پہلے اچانک امام حسین کا سر مبارک رک گیا تے 25 یزیدیاں نے بڑا زور لایا، سر مبارک اگے نہ چلیا تے شمن زین العابدین نو آواز دے کے کہندے اگے آ ویکھ تیرے بابے دا سر کیوں نہیں پیا چلتا تے زین العابدین اگے آئے بابا اگے کیوں نہیں پہ چلتے تے حسین پاک دے سر چوں آواز آئی پترا میں اگے کیویں چلدا میں مجبور ہاں تے زین العابدین دی آنکھوں چوں آنسو آئے رو کے کہندے نے بابا علی اصغر شہید ہویا تسی مجبور نہ ہوئے، علی اکبر شہید ہویا تسی مجبور نہ ہوئے، قاسم شہید ہویا تسی مجبور نہ ہوئے، امت محمد کٹ گئے تسی مجبور نہ ہوئے، ہن کیڑی مجبوری ہے؟ تاریخ دیاں کتاباں اس گل دیاں گواہ نے کہ امام پاک دے سر چوں آواز آئی او میرے بچیاں میں اگے کیویں چلا چلا میری 6 سال دی سکینہ قافلے کو بچھڑ گئی ہے، میری 6 سال دی سکینہ پیچھے رہ گئی ہے، میں اگے کیویں چلنا؟ زین العابدین دوڑے تو میر صبر کرن تو بعد ویکھیاں تے سیدہ سکینہ پتھر تے سر رکھ کے تے سدیاں ہوئیاں نے۔ زین العابدین نے آواز دیتی میری بہن سکینہ، سکینہ نہ بولیا، پھر فرمایا میری بہن سکینہ، سکینہ نہ بولیا۔ آپ دے دل وچ خیال آیا میں بڑا بھائی ہاں تے بڑا بھائی باپ دی جگہ ہوندا ہے، میں دھی کر کے بلاواں او میرے کھائی دے بھائیوں، میرے قبلہ پیر سید وقاص شاہ صاحب دی صدارت دے اندر بیٹھ والے ہو، مسجد رضویہ گھوسیاں کھائی دی انتظامیہ کمیٹی کی دعوت تے آن والے ہو، اور بچیاں نو کوئی اجاگر کرے گا تے بچیاں کہ دیاں شام کو میرے ابو آئیں گے، میں ابو کو شکایت کروں گی اس سے مجھے تنگ کیا تھا۔ وہ سیدہ سکینہ نم جدو کر وچ آواز آئی میری دھی سکینہ، سکینہ نے سمجھا میرا بابا حسین آ گیا ہے، آنکھاں بدلے تے لب زین العابدین دے کنا نال آئے، سمجھا میرا بابا آ گیا ہے، رو کے کہنیاں نے دھی رل گئی وچ جنگلاں دے عصمت دا پاک نگینہ میں چھوڑی قیدن کہندے نے میرا بھول گئے نام سکینہ نئی نندر آندی میں پتھر آتے نہیں ملتا
سمر کمینا تے میاں صاحب فرماندے نے دھیاں نہیں پردیس بابا دھیاں نہیں پر ایک قافلہ چلدا پیا جاندا ہے چلدیاں چلدیاں موسل بازار تو پہلے رستے تے ایک بڈھی گئی خاتون ہاتھ دے اندر ایک ہاتھ دے اندر کھوٹی تے ایک ہاتھ دے اندر دودھ چھوٹا جیاں پیالہ تے روٹی کے چند ٹکڑے لے کے کھڑی ہے تے کہنی ہے کہ دیاں رک جاؤ تے سمر کہندے بڈھی کے کہنا چاہتی ہے تے بڈھی خاتون کہنی ہے مینوں پتہ چلیا ہے ایک قیدیاں دا قافلہ پیا جاتا ہے تے مینوں پتہ چلیا ہے کہ اگر قیدیاں دی خدمت کی جائے اللہ بڑا ثواب عطا فرماتا ہے میں کچھ خدمت کرنا چاہتی ہوں یہ گل کر کے بڈھی اما حضرت امام زین العابدین دی سواری کو آئے تے آکے کہنی ہے میرے قیدی پترا میں غریب لاچارا میرے کو روٹی دے چند ٹکڑے سے لے کے لے آ گئی ہوں میری بکری نے تھوڑا جہا دودھ دیتا سی لے کے آ گئی قبول کر لے تے زین العابدین کہنے نے اما دیکھ میرے ہتھاں وچ ہتھکڑیاں نے پیراں وچ بیڑیاں نے او پیچھے میری پھوپھی سیدہ زینب دی سواری بیان دے اونوں پکڑا اوے اما چلدیاں چلدیاں سیدہ زینب دی سواری کو لایا تے آ کے دودھ دا پیالہ پیش کیتا تے روٹی دے چند ٹکڑے پیش کیتے اے میرے کھائی دے بھائیوں جس طرح عورتاں دی عادت ہوندی ہے دو عورتاں اکٹھیاں ہو جان ایک دوجے دا نام پوچھدیاں نے ایک دوجے دا گلا پوچھدیاں نے ایک دوجے دا علاقہ پوچھدیاں نے تے بڈھی کہندی ہے جی میری کہندن تھی تو کتھوں دی رہن والی ہے تو کتھوں دی رہن والی ہے تے تینوں کیوں قیدی بنایا گیا ہے توجہ کرے ہو تے سیدہ زینب کہدیاں اما میں مدینے دی رہن والی ہاں تے بڈھی خاتون دیاں اکھاں جو آنسو آئے رو کے فرماندیاں میں صدقے جاواں نبی دے مدینے تو میں قربان جاواں نبی دے مدینے تو زینب کہنے اما تسی مدینے گئے ہو تسا مدینہ تکی ہے تے بڈھی کہنی تھی کہ پوچھنی ہے میں تے کئی سال اپنے نبی دے مدینے رہ کے ہوئی ہوں زینب کہہ دیا اما کدے کو رہ کے آئے ہو میرے بھائیوں لرز جاؤ گے بڈھی رو کے کہہ دیے میں اپنے نبی دی بیٹی سیدہ فاطمہ دے گھر رہ کے آئی ہوں وجوئی بڈھی دے لبا دے اپنی ماں دا نام سیدہ زینب نے سنیا نا تے زینب دی ہچکی بن گئی رو کے کہہ دیا اچھا اما فاطمہ دے گھر رہ کے آئے ہو کوئی فاطمہ دی گل ہی سناؤ تے بڈھی کہنی میں جدو فاطمہ دے گھر کم کر دی سا فاطمہ اپنے گھر دے کم آپوں کر دیا سر تے میری ڈیوٹی ایسی فاطمہ دے 3 بچے سن ایک دا نام سی حسن ایک دا نام سی حسین تے ایک فاطمہ دی چھوٹی جئی بچی سی جدا نام سی زینب وہ زینب نے چوئی اپنے لبا تے مائی دے لبا تے اپنا نام سنیا تے زینب دی چیخ نکلے زینب دی چیخ سن کے ماں کہنی ہے میری قیدن تھیے تو زینب کا نام سن کے کیوں رو پئی ہے تو کیوں پئی رونی ہے تے زینب رو کے کہنی ہے اما ذرا اکھاں کھول کے دیکھنا میں وہی زینب جنوں نکیاں ہوندیاں لوریاں دیندی رہی ہے بڈھی رو کے کہنی ہے میری دھیے ملی ہے تے کڑے حال وچ ملی ہے ویر حسن کتھے آ حسین کتھے آ تے سیدہ زینب کہنی نے اما جان
حسن جنت اور بقی دے اندر آرام پیا کرتا ہے تے ذرا نظر اٹھا کے حسین دا سر نیزے دی نوک تے چڑھ کے اللہ دا قرآن پیا پڑھتا ہے۔ اتنی گل سستی نہیں تھی، اتنی سبحان اللہ تے سنا دیا۔ اپنا راہ دیکھو تے اپنی آواز دیکھو، ایک باری بیک زبان ہو کے ہاتھ اٹھا کے ایک دن نا مولا علی بیٹھے تے نال ہی نا امام حسین بیٹھے تے مولا علی نے فرمایا پترا ذرا دروازہ بند کرنا۔ ہن توجہ کریو، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے دروازہ بند کیتا تے مولا علی نے فرمایا بچیا یہ دس اماں فاطمہ کتھے آ؟ تے حسین کہندے بابا جان کو تے نانی اور دی بارگاہ وچ گیاں۔ فرمایا ویر حسن کتھے آ؟ ابا جان وہ بھی ادھر ہی گئے۔ فرمایا بہن، فرمایا پترا ایک تو میں ایک میں ماں، تریا بندہ کوئی نہیں۔ آج میرے نیڑے آ تے ذرا فخر دا مقابلہ نہ کر لوئیے۔ اے لوگ فخر کر دیں نا، میں چودھری دا بیٹا، میں نواب دا بیٹا، میرے تعلق پیر صاحب نال، میرے تعلق فلاں مفتی صاحب نال، لوگ اپنے اپنے فخر کر دیں نا، نسبت دا فخر کر دیں۔ تے مولا علی نے فرمایا پترا آج فخر دا مقابلہ نہ کر لوئیے۔ تے حسین کہندے بابا مقابلہ کیڑی چیز دا؟ تسی ہو باپ میں ہاں بیٹا، تسی ہو بڑے میں ہاں چھوٹا، مقابلہ کیڑی گل دا؟ فرمایا پتر فضیلت دا مقابلہ نہیں کرنا، آج فخر دا مقابلہ کرنا ہے۔ تے حسین کہنے بابا ٹھیک ہے۔ فرمایا تو میرا بیٹا ہے، پہلے تو آ منبر دے، میں سامنے کھڑا ہوں گا، پہلے تو اپنا فخر دس کے تینوں کیڑی گل دے فخر ہے، تو اپنا فخر پڑھ۔ امام حسین آئے منبر دے، مولا علی سامنے آئے، حضرت امام حسین نے پہلا فخر بولیا، تسی بولو تمی مہربانی، نہ بولو تمی مہربانی، حسین دا فخر بڑا بڑا ہے۔ حسین بیٹھے منبر تے، مولا علی سامنے، حسین کہنے بابا میں پہلا فخر پڑھا، پترا پڑھ۔ حسین کہنے بابا میرا پہلا فخر ہے کہ میرا نانا ہی مدینے دا تاجدار محمد۔ اس پاسوں آواز نہیں آئی، پتہ نہیں کوئی ناراض ہے یا کہ گل ہے۔ اگر ناراض ہوتے ہیں میں معافی پہ مانگتا کہ ذرا ہاتھ اٹھا کے محبت نام سبحان اللہ۔ میرا پہلا فخر ہے کہ میرا نانا ہے مدینے دا تاجدار محمد، میرے نانے جیا نانا لے کے آؤ۔ مولا علی کہندے پترا تیرا یہ فخر اپنی جگہ ٹھیک ہے، تیرے نانے جیا میرے کو نانا تے کوئی نہیں۔ حسین کہندے میرا دوسرا فخر ہے کہ میری ماں جنتی عورتاں دی سردار فاطمہ، میری ماں جئی ماں تے لے کے آؤ نا۔ مولا علی کہندے بیٹا یہ بھی تیرا فخر اپنی جگہ ٹھیک ہے، تیری ماں جئی میرے کو ماں بھی کوئی نہیں۔ بولو تھکتے نہیں گئے ہو؟ ہاتھ اٹھاؤ ذرا جڑے جڑے تھک گئے ہو۔ اے شاہ صاحب تھکے ہو جناب، سارے تھکے نے۔ تیسرا پروگرام ہے میرا، سفر میں کراں تھک تسی جاؤ، گل چنگی نہیں۔ دیسی خوراکاں کھا کے بھی تھک جاؤ تو پھر گل بندی نہیں۔ ذرا مسکرانے ہیں، بولو سبحان اللہ۔ ایک باری بیماران دی شفا یابی واسطے بولو سبحان اللہ۔ ایک باری بے فرمایا پتر تیری ماں جئی ماں بھی میرے کو کوئی نہیں۔ حسین نے تیسرا فخر پڑھیا، کہنے بابا میرا تیسرا فخر ہے کہ میرا ویر جنتی جوانہ دا سردار حسن میرے ویر جیا ویر تے لے کے آؤ۔ تیسرا فخر ہے کہ میرا ویر جنتی جوانہ دا سردار حسن میرے ویر جیا ویر لے کے آؤ۔ مولا علی کہنے تیرے ویر جیا ویر بھی میرے کو کوئی نہیں۔ حسین مسکرائے، مسکرا کے فرمایا بابا جی اجازت دیو تے چوتھا فخر پڑھا۔ ویسے میرا خیال ہے ہوں تسی تھک گئے ہو، تسی قسم پکی اٹھا کے آئے ہو کہ بالکل نہیں بولنا، تے میں بھی بالکل شاہ صاحب دی دعوت تے پکی قسم اٹھا کے آیا کہ آج اگر پاک خون میرا سڑیا نا تے چھٹاکی چھٹاکی کھائی والے ادھر کھائی وچ پا کے آنا ہے۔ ایک باری ذرا محمد نال بولو سبحان اللہ۔ بابا جی اجازت ہو گئے
تے چوتھا فخر پڑھا پتر پڑھ ہن حسین نے جڑا فخر پڑھے ہے تسی بولو گے میں میاں والی پیا جانا جے میاں والی تک دعاواں کرتا جاواں گا حسین کہندے نے بابا جان میرا چوتھا فخر ہے کہ میرا بابا اے خیبر دا فاتح علی میرے بابے جی بابا تے لے کے آؤ نا جس طرح بولیں تسی انج بولے نہیں ہو گھٹی وچ نبی دا پیار ہے شامل نبی نبی نہ کریے تا کی کریے ذکر اودیاں سجنا بیٹیاں دا کبھی کبھی نہ کریے تا کی کریے اللہ پاک دیاں نعمتاں کھا کے تے او دا شکر نہ کریے تا کی کریے آل نبی دی اسیاں غلام ناصر علی علی نہ کریے تا کی کریے بزرگوں قیامت والے دن اس صف کے اندر کھڑا فرمائے جس صف کے اندر مالک غازی مرید حسین تے خالد حسنین خالد نے کھڑا فرمائے آمین ایک باری ہاتھ اٹھا کے میرا چوتھا فخر ہے کہ میرے بابے علی جی بابا لے کے آؤ مولا علی کہنے پتر ایک چوے پوسٹا سے خالی نے نہ تیرے نانے جیا نانا میرے کول نہ تیرے ماں جی ماں میرے کول نہ تیرے ویر جیا ویر میرے کول نہ تیرے بابے جیا بابا میرے کول ہن حسین اٹھے سامنے کھڑے ہوئے مولا علی آئے منبر تے میں کہتا ہوں جو ہار جائے اسے علی نہیں کہتے جو ہار جائے اسے علی نہیں کہتے ہن مولا علی آئے منبر تے امام حسین سامنے کھلوتے وہ علی کہنے پتر تو پہلا فخر پڑے ہے میرے نانے جی نانا لے کے آؤ دوجا میرا ویر جی ویر لے کے آؤ تیسرا فخر تو پڑے ہے میری ماں جی ماں لے کے آؤ چوتھا تو فخر پڑے ہے میرے باپ جی باپ لے کے آؤ پتر تیرے سارے فخر اپنی جگہ آلہ تیرے سارے فخر اپنی جگہ بلند تیرے سارے فخر اپنی جگہ ٹھیک ہے پر آ ہن سن میرا فخر ہن تسی جڑا نہ بولیا میں مائک چھڑ کے کول آواں گا تے پوچھاں گا نہ بولن دی وجہ کیویں شاہ صاحب ہن میں مولا علی دا فخر پڑھن لگا جے جڑا نہ بولیا او دا واٹس ایپ نمبر مینوں لے کے دیو میں پنڈی جا کے پوچھاں گا کہ تو کیوں نہ سے بولیا جڑی گل تے تو بولنا سی میں دستا میں او کر لیندا ہن خیبر دا فاتح منبر تے آیا ہن شیر خدا بولیا نبی دا ویر بولیا مومنہ دا امیر بولیا مولا علی بولے فرمایا پتر سن میرا فخر اے بھی کہ میرا پتری حسین ابن علی میرے پتر جی پتر تے لے کے آنا پھر بولو میرے نال کربلا سلطان حسین کربلا سلطان حسین بخشش داسا اور اکبر دیکھے افنا کی تھی اصغر دیکھے افنا کی تھی بابا صابر پیر حسین بخشش داسا حسین یقیناً اتنی مصروفیات اور اتنے گرم موسم وچ ذکر حسین دی محفل سجانا یقیناً محبت حسین دی دلیل حضور نکلے باہر مسجد نبوی چوں ایک اور محبت کی گل سنا دینا حضور نے دیکھا چھوٹے چھوٹے بچے کھیل رہے ہیں انہاں وچ 10-11 سال کا بچہ کھیل نہیں رہا بلکہ جتوں حسن حسین پیر اٹھاندے ریت نو اٹھا کے چمدا ہے حضور نے بلایا فرمایا سارے پر کھیل دے تو کھیل نہیں لے یہ کی پیا کرنا ہے رو کے کہندے گھروں نکلیا سا کھیڈن واسطے لیکن جدوں باہر نکلیا نا تے ماں نے بلایا تے کہندی یہ بچیا کھیڈن پیا جاندا ہے کھیڈی نہیں تیرے نال شہزادے اوتھے کھیڈن آن گے تو حسن دے پیراں دے انگلیاں نوں چومنا ہے حسین دے پیراں دے انگلیاں نوں چومنا ہے یا رسول اللہ میرے حسن تے حسین دے پیراں دے انگلیاں نوں چومن دا موقع تے نہیں پیا ملدا بلکہ حسن حسین دے تھوں پیر اٹھاندے ہیں میں ریت نو اٹھا کے چونکہ اپنے آپ کو خوش نصیب پہ بنا دا وا مدینے دے تاجدار نو جلال آیا زبان تے رب دا کمال آیا
فرمایا حضور نے بچے کو اٹھایا چمیاں سینے نال لایا صحابہ نو مخاطب کر کے فرمایا صحابہ گواہ رہو جدے دل وچ میرے حسن تے حسین دی محبت ہوے گی جدے دل وچ میرے حسن تے حسین دا پیار ہوے گا انہوں جنت دی ضمانت دا محمد کریم دے دے گا جس طرح شاہ صاحب نے تواڈی تعریف کیتی سی نا انہاں یقین اور اعتماد دا ووٹ دیتا سی تساں حق ادا کیتا ہے راضی رہو اللہ تعالیٰ تمہیں برکتاں عطا فرمائے جتنے دوست اب گرو نزدیک چل کے آئے نے بالخصوص کے بلا پیر صاحب شاہ صاحب اللہ تعالیٰ سارے کامیابیاں عزتاں عظمتاں عطا فرمائے میں انتہائی مشکور ہوں حضور کے بلا سید اعجاز حسین شاہ صاحب گیلانی دا آپ نے اتنا خوبصورت پروگرام میرے حوالے کیتا اللہ تعالیٰ سارے برکتاں عطا فرمائے ساؤنڈ والے میرے بھائی کو اللہ تعالیٰ عزتاں عطا فرمائے جتنے بچے جتنے دوست بزرگ اور بالخصوص مسجد کی انتظامیہ کمیٹی اللہ تعالیٰ سارے برکتاں عطا فرمائے فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو دعا کر چلے